ہاں جی، ہاں جی، میچ شروع کراؤ جی، چھوٹا میچ شروع کراؤ جی۔ زیب ڈھلوں میرے نال رابطہ کر، زیب ڈھلوں کتے ایہہ بھج گیا۔ ہاں جی جی، میچ ایہہ شروع کرایا جاوے۔ سپورٹس نواں لاہور اور پاک کبڈی ہیر تے جناب دنیا بھر دے وچ لائیو آ جی اج دا کبڈی کپ۔ سپورٹس نواں لاہور اور پاک کبڈی ہیر۔ بھائی رمضان بھاجی، رانا علی شیر اور علی بھرا 288 پھاٹک والا اور تنویر 288 پھاٹک والا۔ سپورٹس نواں لاہور اینڈ پاک کبڈی ہیر، دنیا بھر دے وچ اج دا کبڈی کپ لائیو دکھایا جاؤگا۔ اج جی رانا لیاقت میموریل کبڈی کپ، چک نمبر 160 کالے کی، رانا فساد صاحب، بھائی مجاہد ہوراں دا، میاں عامر ہوراں دا کبڈی کپ اور رانا عدیل ساڈا بھراواں ورگا یار، ایہدا کبڈی کپ اج جیہڑا کالے کی دی دھرتی تے اج شروعات آ۔ پہلا چھوٹا میچ کھیڈیا جان لگا گراؤنڈ دے وچ۔ آ گیا جی غفران پلا، پہلی ریڈ تے تیار اے جی غفران پلا۔ ٹیک دھرتی مان متھا، رب سنن من چ دھیا کے، اللہ توبہ کر کے بولن لئی دھاوا تیار آ۔ منڈا رپالاں دی دھرتی اے۔ غفران پلا بولدا ہویا پہلی ریڈ تے دھاوا، اوہ آپ ہی باہر چل گیا اور پوائنٹ ہو گیا جی ایس سمیں غفران جاپھی دا اعظم جٹ دے کھاتے۔ اشفاق جٹ شیر تلمنڈی دا چھوٹا ویرا کر گیا جی پہلے پوائنٹ the وادھا۔ ایس سمیں تیک ویر کبڈی کلب دے کھاتے۔ حسیب راجپوت دوجے پاسے آ گیا۔ آ گیا منڈا حسیب راجپوت، نویں پنیری دا اٹھدا سٹار ریڈر۔ راتیں 521 چ دھوڑاں پٹیاں، اج فیر 521 رات کھیڈ رہیا۔ اوہ لگا منڈا ایس سمیں کنڈی والا، ٹٹ کے کھچ پٹی آ۔ چھنڈاں وج رہیاں پوریاں، ساہناں والی ٹکر آ۔ چل ذرا چل، بیت رہیا سماں اور کامران دسے گا پوائنٹ کنا جی۔ ایہہ پوائنٹ ہو گیا جی جاپھیاں دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں 224 رپالاں دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا اے وادھا۔ ہاں جی، وڈیاں ٹیماں گٹاں کر لو جی۔ عتیق ویر کبڈی کلب تلمنڈی وڈا کلب اور ڈاکٹر ارشد کبڈی کلب تے سبھا شہزادہ۔ رانا ماجد جی، بھائی عتیق جی، تہاڈے اگے بینتی اے، وڈیاں ٹیماں گٹاں کراؤ، گراؤنڈ چ لے کے آؤ وڈے کلب، وڈے کلب جیہڑا گراؤنڈ چ لے کے آؤ۔ ہاں جی، آ گیا جی زہر گجر سنیارے کھوج دا نواں جیہڑا ہیرا، نویں ٹیوب آئی اے ٹیوباں دے وچ۔ آہ سنیارے دا شاگرد اور پوائنٹ کیہدا جی؟ ایہہ پوائنٹ جاپھی دا، ریڈر دا پوائنٹ جی۔ ایہہ پوائنٹ عتیق ویر کبڈی کلب دے کھاتے۔ چھوٹا نفیسہ۔ ہر جپھا 1000 روپے، شہباز قبول لو۔ آہ لال کچھے والا جیہڑا چھوٹا نفیسہ جی، اعظم جٹ۔ آہ لگے شیر تلمنڈی دا ویرا، راتیں وی 521 چ بکرے بلائے آ، پر اوہ دیکھ غفران پلا کر گیا وادھا اپنے کلب دے کھاتے، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ آ گیا جی وسیم بابا، چل وی منڈا آ گیا وسیم بابا، عتیق ورک the چھندا شاگرد وسیم بابے دا دھاوا ایس سمیں۔ رانا عدیل، رانا فضال، میاں عامر ہوراں دا کبڈی کپ اج، دھرتی 160 گابے کالے کی، دھوڑاں پٹ پروگرام آ۔ آہ لگا فیر پوائنٹ وسیم بابا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ میاں عامر اگلی کبڈی تے آ گیا جی۔ میاں عامر، آصف جٹ دے نال کھلی اجازت آ میاں عامر دے نال، جداں مرضی عبیداللہ ورگی تشویش کر سکدا۔ گھر دی گل آ۔ امار ڈھلوں لگا جی، امار ڈھلوں، میاں عامر، چل وی چل، آ جاندا ای منڈا رائیاں دا، کر کے وادھا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے 224 رپالاں دے کھاتے۔ کبڈی پان واسطے منڈا فیر آ گیا جی ایس ویلے عتیق ورک کبڈی کلب 245 گابے تلونڈی۔ آؤ جی وڈے کلب کٹاں کرو جی، وڈے کلب کٹاں کرو، وڈے دوویں کلب کٹاں کرو۔ ڈاکٹر ارشد کبڈی کلب 322 اور عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی۔ آ دیکھ یارا۔ چل گجرا، گجرا، چل، پوائنٹ ہو گیا جی۔ آ گیا غفران پلا اور ساڈے عتیق ورک کبڈی کلب دے جیہڑے پروموٹر آ جناب، جیہڑے پلا پھوکدے آ جناب، حاجی لیاقت صاحب، 157 چیتیال آف سعودیہ۔ آ جا وی ہزار، آ آ جا وی چھوٹے نفیس آ جا۔ 1000 شہباز کمبوہ نوں جائے گا، نفیس تیرے جپھے دا۔ آ جا وی، آ جا وی، چھوٹے نفیس لئی جائے گا انعام جی 1000 روپیہ شہباز کمبوہ نوں۔ کبڈی تے آ گیا جی حسیب راجپوت۔ آہ لگا منڈا ایس سمیں ٹٹ کے بلال، چل وی چل، چکیا، بھار تولیا، ڈگرے دیاں کوششاں، سانڈھاں والی کبڈی، سانڈھاں والے بھیڑ۔ آہ دیکھ جیہڑا پوائنٹ کیتا جی ایہہ جناب پوائنٹ جناب جاپھی دا۔ پوائنٹ بلال دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب جاپھیاں دے کھاتے، کر گیا وادھا۔ آؤ جی وڈے کلب ویرے لیٹ نہ کرو، کٹ کر کے جلدی جلدی آ جاؤ، وڈے کلب نہ لیٹ کرو۔ ہاں جی جناب، ساڈے اج دے رانا لیاقت میموریل کبڈی کپ دے جیہڑے پردھان جی آ، رانا عقیل، رانا فضل صاحب، میاں عامر منڈی والا، میاں ندیم صاحب اور ایہناں دے نال جیہڑے ویراں نے ایہناں نوں سپورٹ کیتی اے، بھائی مجاہد مہدی جی، رانا عاشق صاحب، رانا کاشف صاحب، رانا نجمل 288، رانا علی، سلیمان کاکا اور ماں جانی، رانا بلاول جی، ملک کاشا 159 مل، رانا علی، شہباز 518۔ جناب ساڈے ایہہ اوہ ویر اے جنہاں نے رانے عقیل نال، رانے فضل نال، میاں عامر منڈی والے نال، میاں ندیم نال موڈھے نال موڈھا جوڑیا۔ ایہناں بھراواں دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ اور ساڈے اج دے جیہڑے فائنل میچ دے پردھان پروہنے ہونے آ، انشاءاللہ، انشاءاللہ MPA جناب چوہدری رفیق گجر صاحب، جناب اوہناں دے نال رانا شاہ سلیم صاحب، جناب ہال آف دبئی، جناب میاں بلال ڈنڈے والا، ملک صدیق کار والے 160 کالے کی، ڈاکٹر عثمان فریاد صاحب، جناب چوہدری بلال گجر، چوہدری انور چنگیاڑا 518، پاشا جٹ 158 کھکھا اور اشفاق شاہ جی 244 والے، ٹک ٹاک والے اور عثمان شانی 244 والے۔ جناب انشاءاللہ ساڈے ہونے آ جناب اج دے پردھان پروہنے۔ آؤ جی۔ اور ساڈے نال جنہاں نے تعاون کیتا، رانا دیان صاحب دبئی والے، ملک شفیق صاحب ہال آف دبئی، جناب بھائی عمران انصاری آف دبئی، جناب رانا غلام مصطفیٰ دبئی والے، رانا علیم صاحب، رانا ہاں جی، بہت شکریہ جناب۔ ہاں جی، بسم اللہ جی، بسم اللہ۔ جناب میاں قمر صاحب منڈی والے، جناب بھائی مصطفیٰ 161 والے اور میاں بلال منڈی والے، میاں عامر منڈی والے دے بھراواں ورگے یار۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ بھائی قمر منڈی والا جناب ہمیشہ ہی سیوا کرن والا۔ جناب مصطفیٰ صاحب 161 والے۔ ہاں جی، رانا علیم صاحب، جناب ویلکم، جناب دھن بھاگ رانا علیم صاحب تہاڈیاں محبتاں دا۔ جناب میاں قمر صاحب منڈی والے، جناب میاں عامر دا ویرا، بھائی مصطفیٰ 161 والے، میاں بلال منڈی والے۔ آؤ جی بسم اللہ جناب، دھن بھاگ، جی آیاں نوں، میرے سٹیج دی زینت۔ بسم اللہ جی، بسم اللہ۔ آؤ جی ساڈے پردھان پروہنے جناب میاں قمر صاحب منڈی والے، جناب بھائی مصطفیٰ صاحب 161 والے، میاں بلال منڈی والا، بہت شکریہ جناب۔ فوجی راشد آرمی والے، جناب اوہناں دے نال جناب صلاح الدین 160 والے۔ والے اور سفیان نمبردار جی 160 والے، ڈاکٹر گلفام صاحب، رانا متسم صاحب، KSA، بہت بہت شکریہ ایہناں سارے بھراواں نے جنہاں نے اج رانا لیاقت میموریل کبڈی کپ تے وڈیاں محبتاں سانجھیاں کیتیاں۔ سو بھائی جی وڈے کلب آؤ، وڈے کلب آؤ۔ میاں قمر صاحب آ گئے، میاں صاحب ویلکم۔ دھن بھاگ۔ میاں تاں ہیرو ای لگدا بول۔ میاں قمر صاحب، بالی وڈ the hero ساڈا میاں قمر صاحب منڈی والے جناب اپنی آمد تے جناب 2000 روپیہ انعام میرے لئی۔ جناب میاں صاحب دیاں محبتاں دا بہت شکریہ۔ میاں قمر جناب میاں عامر دے ویرے۔ آ نال میاں بلال صاحب، جناب بھائی مصطفیٰ صاحب، جناب دھن بھاگ آ متراں دے ٹولے نوں۔ لے بئی اگلیاں ٹیماں وڈیاں ہو یار، وڈیاں ٹیماں کٹ کر کے آ جاؤ۔ جناب حاجی لیاقت سودھیا، حاجی شاہ سودھیا، جناب اوہناں دا کلب آؤگا جی، عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، دوئے پاسے رانا ماجد شہزادہ۔ ہاں جی، آؤ جی، وڈے کلب آؤ۔ ہاں جی، وڈے کلب کٹ کر کے جلد توں جلد آ جاؤ۔ لے بئی گراؤنڈ چ چھوٹا میچ کھیڈیا جا رہیا۔ چھوٹا میچ جیہڑا نا، دھوڑا پٹ میچ وڈا آؤن لگا۔ حاجی شاہ صاحب سودھیا جی، لیاقت صاحب سودھیا والے، اوہناں دا کلب آؤگا جی، عتیق ورک کبڈی کلب 245 گابے تلونڈی۔ جناب چودھری زاہد تبسم 246 ہے، چودھری زاہد تبسم صاحب 246، چودھری فہیم افضل جناب 246 والے ساڈے برانڈ پروموٹر اور رانا علیم صاحب 160 والے جناب تشریف آوری ہون لگی ساڈے اگلیاں پردھاناں دی۔ آؤ جی بسم اللہ سارے پردھاناں نوں۔ ہاں جی، چودھری زاہد تبسم صاحب 246 والے، چودھری فہیم افضل صاحب اور رانا علیم صاحب 160 والے اور پاک کبڈی ہیر یوٹیوب چینل دے جیہڑے پروموٹر آ، جناب جانسن آف USA America توں، بہت شکریہ جانسن صاحب تہاڈیاں محبتاں دا، پریتاں دا۔ جانسن فرام USA، پاک کبڈی ہیر یوٹیوب چینل بھائی رمضان علی شیر ہوراں دے جیہڑے پروموٹر آ، وی لائیو جڑے آ اج دے کبڈی کپ دے۔ ملک جی سواگت ہے۔ آ گیا جی غفران بلا، چل وی چل، غفران بلے دا دھاوا۔ اگے عاصم جٹ، اگے ماہ ڈھلوں، زہیب ڈھلوں، عتیق ورک دیاں توپاں کھڑیاں۔ نویں سٹار والی کنیاں نال ٹکر آ گئی، پوائنٹ غفران بلا جوڑدا ہویا آپ دے کلب دے کھاتے۔ اور بہت شکریہ جناب میرے سٹیج زینت جناب میاں قمر صاحب منڈی والے، جناب میاں عامر منڈی والے دا ویرا، بھائی مصطفیٰ 161 والے، جناب دے نال میاں بلال منڈی والا، جناب بہت بہت شکریہ۔ اور ساڈا بھتیج میاں ویس، میاں عامر دا لختے جگر جناب، ویلکم جی آیاں نوں۔ میاں ویس ساڈا بھتیج اور جناب میاں قمر صاحب اپنی آمد، 2000 روپیہ دا محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ لے وڈے کلب جیہڑے نہ لیٹ کرو، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ وڈیاں ٹیماں نہ لیٹ کرو، گراؤنڈ چ اپڑو وڈے دوویں کلب۔ ہاں جی، رانا کاشف صاحب، ساڈے مینجمنٹ کمیٹی نال پوریاں محبتاں، بہت بہت thank you. آ جاندے حسین گجر، آ جاندے گجر دھوڑا پٹدا ہویا، کیتا پوائنٹ the وادھا۔ آ جناب حاجی مجید منڈی والے، جناب میاں صاحب، میاں حاجی مجید منڈی والے جناب، ویلکم جناب، ست بسم اللہ جناب، دھن بھاگ ساڈے بزرگ حاجی مجید صاحب منڈی والے۔ ویرے آہ رسی تاں لائی آ، پر اگے آ گئے ہو۔ جگہ تہاڈے سامنے کنی کو آ، لیکن رسی توں باہر ہی رہو بھرا سارے۔ رسی توں باہر ہی رہو سارے بھرا، اندرلی سائیڈ تے کوئی نہ آئے یار، ماحول نہ خراب کریے آپاں۔ کبڈی جیہڑی ہے نا، لائیو وی دنیا دیکھ رہی ہے۔ چل وی چل، پوائنٹ ہو گیا جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے، کیتا وادھا۔ آ گیا جی میاں عامر، عتیق ورک دا چھندا۔ بولو گا تاں ویس سمے۔ چل وی میاں امن منڈا رائیاں دا، چل وی چل میاں قمر صاحب، تہاڈی برادری دا کھڈاری۔ آ جاندے میاں کر گئے وادھا اپنے کلب دے کھاتے۔ 224 روپے والا اک ہور پوائنٹ کیتا وادھا۔ کبڈی کون پاؤ گا جی؟ وسیم بابا پاؤ گا کبڈی گراؤنڈ دے وچ۔ وسیم بابے دا دھاوا ایس سمے عتیق ورک دا شیر شاگرد آ گئے گراؤنڈ دے وچ، عتیق ورک کبڈی کلب والا۔ آ لگے بلال 45 والا، ایہہ سورما جاپھی آ ایہہ، پر پوائنٹ وسیم بابے دے کھاتے کیتا وادھا۔ اور آؤ جی، اگلیاں ٹیماں گراؤنڈ چ اپڑو یار۔ اگلیاں ٹیماں، غفران، غفران تاں جٹ ویہہ رہیا، جٹ ویہہ رہیا بلے نال، پر پوائنٹ ہو گیا جی غفران بلے دے کھاتے۔ آؤ جی، بسم اللہ، جناب تشریف لے کے آؤن گے جناب ساڈے اج دے پردھان پروہنے جناب چوہدری رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ، MPA۔ جناب دے نال نال تشریف لے کے رانا شاہد سلیم صاحب، آل آف دبئی، چوہدری بلال گجر، چوہدری انور چگیاڑا 518، بادشاہ جٹ جی 158 ککھاں والے، اور اشفاق شاہ جی 244 والے، عثمان شانی 244 والے، ملک صدیق کار والے 160 کالے کی، اور ڈاکٹر عثمان فریاد صاحب اور میاں بلال ڈنڈے والے جناب ساڈے ہون گے اج دے پردھان پروہنے۔ اور بھائی ندیم جی، اپنے سارے پردھان بلا لو، سارے مہمان بلا لو، ٹائم بہت تھوڑا، ٹیماں تے گراؤنڈ چ آؤن لگیاں۔ ٹیماں مارو ویرے گراؤنڈ چ، بڑیاں ٹیماں گراؤنڈ چ اپڑو یار۔ آؤ جی، دسو۔ ہاں جی، ہاں جی، لے کے آؤ جی، مہماناں نوں لے کے آؤ، اپنیاں نوں، ٹیماں دے نال لو جی ویر۔ بھائی عامر، میں تاں لگا۔ چل وی چل، منڈا فیر آ گیا جی۔ رانا لیاقت میموریل کبڈی کپ 160 کالے کی جناب، اوہدا جا رہیا ہے۔ رانا لیاقت جی نوں شردھانجلی دین لئی، اوہناں نوں چیتے کرن لئی ایہہ کبڈی کپ جیہڑا ساڈے متراں نے کرایا ہے۔ رانے دین نے، رانے فضال نے، میاں عامر منڈی والا، میاں ندیم بھراواں نے وڈا اکٹھ جوڑ اج فیر اک واری کالے کی دی دھرتی تے واہ کھیڈ کبڈی دا یدھ کرایا ہے۔ اور دوئے پاسے اگلیاں ٹیماں وڈیاں، آؤ جی۔ وڈیاں ٹیماں آؤ، جلدی جلدی وڈیاں ٹیماں آؤ، کتے کر کے۔ ایہہ میچ ختم ہے جی۔ ایہہ میچ سناپا دا جی ٹورنامنٹ کمیٹی ولوں۔ ٹھالا کہندا پے سکدی کبڈی۔ ہاں ماجد جی، کلام لے کے آؤ بھائی عتیق جی، بھائی عتیق ویرے اشارہ کرو، کلب گراؤنڈ چ آ گئے یار۔ لے کے آؤ، کلب لے کے آؤ، دوویں کلب لے کے آؤ گراؤنڈ دے وچ۔ اور بہت شکریہ جناب میرے سوہنی زینت، جناب میاں قمر صاحب منڈی والے، بھائی مصطفیٰ 161 والے، میاں بلال صاحب منڈی والے، جناب ویلکم، خوش آمدید، ست بسم اللہ جی۔ اور جناب میرے سوہنی زینت، جناب بہت بہت شکریہ جناب میرے پردھاناں دا، جیہڑے میرے سٹیج تے اپڑ گئے۔ دوئے پاسے آؤ جی، کلب دوآ وی گراؤنڈ چ اپڑے یار، جلدی جلدی وڈے کلب اپڑو، آ ٹیماں دوویں باہر جائیے۔ عتیق ورک کبڈی کلب گراؤنڈ چ آوے، رانا ماجد دی کلب لے کے آؤ۔ اور انشاءاللہ جی اج رات 521 گافے، 521 دے وچ اج رات 80 کلو بھار دی کریم اکٹھی ہو رہی، بہت وڈا کبڈی کپ 80 کلو بھار دا 521 دی دھرتی تے اج رات ہون جا رہیا۔ راتیں کوارٹر فائنل کھیڈے گئے آ۔ اج جناب سیمی فائنل میچ جیہڑا اے ایہہ کھیڈیا جاؤگا۔ آ جی بسم اللہ جناب میرے مہمان گرامی، ایہہ بند کر، کبوتر ہوندا پیا بند۔ ہاں جی جناب میرے پیارے مہمان خصوصی تشریف لے کے آ رہے جناب ایم علی گل صاحب اور لالا کمبوہ 159 والے۔ جناب تشریف لے کے آ رہے جناب ساڈے پہلے مہمان گرامی ایم علی گل اور لالا کمبوہ 159 والے، جناب ساڈے پہلے پردھان جی جناب تشریف لے کے آ رہے جناب۔ ویلکم جناب، دھنواد، جی آیاں نوں۔ مینوں پتا لگ گیا ویرے، آ جاؤ۔ جنی ہولی آ رہے ہو نا تسیں، میچ باہر ہی دیکھ لینا ساری کمیٹی۔ جنا مٹھا مٹھا لے کے مہماناں نوں دے، میچ آ گیا آؤندیاں۔ آؤ جی گلا پاؤ، وڈے گلا پاؤ۔ حسیب۔ آؤ جی بسم اللہ جناب، تشریف لے کے آ رہے جناب ایم علی گل اور لالا کمبوہ جی، 159 کدووال۔ اچھا، بگو مہر 21 والا میرا شہزادہ وی آ، جتھے وی سٹیج تے شہر دے آ۔ بگو مہر 21 والا جتھے وی آ، ویکھ رہیا پھر۔ ایہدے کیس بلا لے سی، صبح رات دے کیس لڑی جاندے نیں بگو دے۔ آ جی آ یار، کلب کاہتوں نہیں آ رہے یار؟ کمیٹی اک اک بندہ بھیجو کلباں دے کول یار۔ ایہہ رات نوں کرا لو تاں وی لیٹ، دنے کرا لو تاں وی لیٹ۔ تے فیساں دسن گے ویرے، اسیں 10,000 لینے آں اک چھوٹے جیہے میچ پلیئر۔ اوئے آ جاؤ یار، آ جاؤ، کاہتوں لیٹ ہو رہے آ ٹیماں دوویں؟ بھائی ماجد۔ آ جی بسم اللہ جناب ایم علی گل، نال جناب لالا کمبوہ، 100 جناب میاں ندیم صاحب، میاں قمر منڈی والا، میاں امر منڈی والا، جناب رانا فضال سواگت کر رہیا جی اپنے پروہنیاں دا۔ جناب ویلکم، ست بسم اللہ جناب، جی آیاں نوں، کھیڈے متھے کھلیاں باہاں، دھن بھاگ تہاڈیاں محبتاں دا، پریتاں دا، بہت بہت شکریہ۔ لالا کمبوہ، یاراں دا یار، متراں دے متر، لالا کمبوہ صاحب، 159، ایم علی گل، 159 کدووال جناب، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ جناب، دھن بھاگ کھیڈے متھے، جناب بہت بہت زیادہ سواگت ساڈے پہلیاں چدھراواں دا، اور نال ہی ویرے کلب وی آؤ یار۔ آ گراؤنڈ خالی کراؤ، کلب آ گئے یار، آ سٹیج کلیئر کراؤ، بند کر دیو، کبڈی نہیں کراؤنی اج۔ آ گئیاں ٹیماں، آ گئیاں جی، اکی کسے کسے کلب آ گیا۔ تے وی تاڑیاں نال ویلکم کرنا آپاں کلب دا۔ جناب لالا کمبوہ، جناب جناب لالا کمبوہ صاحب، جناب 159 کدووال، ایم علی گل، جناب لالا کمبوہ صاحب، لالا صاحب بہت شکریہ۔ احمد جٹ 156، جناب بدری والا میرا بلال جٹ وڈا ویرا، تھوڑا بھرا ورگا یار، ٹیم لے کے آیا جی۔ عتیق ویرک کبڈی کلب 247 تلونڈی، شیر تلونڈی اشفاق جٹ، علی اکبر خان پٹھان، علی جوڑا، امان ڈھلوں، نال آ گیا جی، گراؤنڈ دے وچ میں ویکھدا پیا حمزہ گجر، عاصم جٹ، جھالا آرمی والا، اک جٹ آ، جٹ بھولا جٹ، اک جٹ پیر محل والا، کمالی والا، اکبر ڈپٹی بھاجی، اک منٹ اوہدا ویلکم کر لئیے پہلاں۔ آ گیا وسیم بابا، نال میں ویکھدا پیا جی سلطان اور نال نال آ گیا جی آصف۔ جناب گراؤنڈ دے وچ شیر بول کھڑا وی، ٹیم دوئے پاسے آ گئی آ جی۔ آصف رانا ماجد، ڈاکٹر شریف کبڈی کلب دے سوا شہزادہ، سنیارے گول دے چھیندے آ گیا جی۔ آتم گروپ چیمے دے کھڈاری گراؤنڈ چ آ گیا جی آصف۔ عبدالقدوس شہزادہ، عرفان شیخ، عتیق مہر، بھولا ورک، رانا عبداللہ خان، عتیق رندھاوا، شہزاد کوکر، زہر گجر، خانہ جٹ، او کامیاب آف کبڈی، ڈاکٹر آف کبڈی، حسنین بلوچ میرے، تاڑیاں مارو سارے رل کے۔ وڈا وی۔ ساڈے ویرے دے، رب فیر ایسے طرح چاندی کرا دے وچ رکھے۔ رب دوویں آ گئے آ۔ اور بھائی گراؤنڈ کلیئر یار، پلیز اسٹیج سامنے۔ ہیلو، ہیلو، اے یار، آہ کی اے؟ آہ کی اے؟ دسو مینوں۔ ہاں جی، ویلکم جناب میرے اسٹیج سینئر لالا تمو، 109 ٹوکیو والے یاراں دے یار، متراں دے متر، تیرا بہت بہت ہی سواگت۔ ہاں جی، جناب لالا تمو صاحب، لالا جی، پیر وارث شاہ صاحب جی کہہ گئے آ کہ یاریاں وی قبول نبھان جاندے آ تے ککڑ کاں وی قبول قبیلہ ہی پال سکدا اے۔ جناب لالا تمو جی، ایہہ بھائی ندیم دیاں نا ایہہ محبتاں ساڈے نال بہت زیادہ۔ میاں عمر، میاں قمر منڈی آ، میاں قمر نے اپنی آمد جناب میرے لئی 2000 روپیہ بھیجیا۔ میاں قمر صاحب، بہت شکریہ۔ ہاں جی، اور بلال جٹ کتھے اے؟ جٹ، جٹ مبارکاں ہون۔ لے وی علاقے والے، تہاڈے لئی ایہہ مان دی گل اے۔ 25 اور 26 تاریخ نوں ملائیشیا کبڈی کپ تے ساڈے اپنے پتر بلال جٹ دا ویزا لگا، کھیڈن جا رہیا۔ تاڑیاں مارو سارے رل کے یار جٹ لئی، سارے رل کے تاڑیاں مارو۔ انشاءاللہ 25، 26 تاریخ نوں بلال جٹ جاؤگا انشاءاللہ کینیڈا اور ملائیشیا کھیڈن، کینیڈا دا جٹ باقی کہنا ہمارے نوں۔ تاں انشاءاللہ کمنگ سون 156 پگڑی دی دھرتی تے بہت وڈا کبڈی کپ جیہدی اج شامی گیٹ اسیں رکھ دینی اے۔ بی are be kabaddi کلب دیشا رائے بیلجیم اور سانجھا پنجاب کبڈی کلب، ایہہ دو کلب کھیڈن گے انشاءاللہ۔ اج اسیں شامی ڈیٹ اناؤنس کر دینی۔ جناب خالد چوکیدار صاحب، 160 کالے کی، جناب ویلکم، جناب جی آر خالد چوکیدار جی، تہاڈیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ لے وی میچ شروع کراؤ۔ ادھر بھائی عمران منہاس جی 247 آئے، وڈے اعلان آ، 4 تاریخ نوں وڈا کبڈی کپ 247 دھرتی تے وی کہندے کران جا رہے نیں۔ میاں قمر شاہ منڈی والے، میاں عامر شاہ منڈی والے، رانا افضال صاحب، رانا دیر صاحب، میاں ندیم صاحب، نال نال میرے اسٹیج دی سیرت جناب لالا تمو آف 109 ککووال، جناب رانا صاحب، رانا صاحب، میں اگے نہیں چندہ دیکھیا، مینوں لگدا پر منہ پراں نوں کیتا۔ رانا خرم صاحب شکریہ۔ رانا صاحب دا گھر وی اپنا ہیگا۔ رانا صاحب ویلکم، دھن بھاگ رانا خرم صاحب شوز والے، جناب ویلکم، دھن بھاگ جناب رانا خرم صاحب، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ جی۔ بڑے کاشے، پرانیاں سہیلیاں، رانا خرم صاحب شوز والے۔ ہاں جی، ہاں جی، ڈاکٹر صاحب آ رہے؟ ہاں، کتھے؟ ہاں، میرا پروموٹر۔ میں جیہڑا جا رہیا نا 25، 26 نوں ملائیشیا، اوہدے وی حاجی صاحب دی میرے نال محبتاں سانجھیاں جی۔ انشاءاللہ 25، 26 نوں ملائیشیا دے کھیڈ گراؤنڈاں چ ملدے آں۔ ساڈے چڑھدے انڈیا پاکستان دی جیہڑی جنگ ہون لگی آ نا، 25، 26 نوں ملائیشیا دے گراؤنڈاں دے وچ۔ ہاں جی، بھائی ٹھیک اے، بھائی ماجد، دوویں کوچ میرے ول۔ بھائی ٹھیک اے جی یار، بھائی ٹھیک، بھائی ماجد، رانا ماجد جی، میری گل تے سنو اک منٹ۔ بھائی جی، تسیں نہیں غور کر رہے، عوام ساری غور کرو۔ کمیٹی میرے کول آئی اے، ایہناں نے آکھیا کہ ایہہ میچ دنیا کہندی کہ رل کے ہونا اے۔ جیہڑی مرضی قسم کھا سکدے او، کوچ گراؤنڈ تے کھلوتے نیں تے گراؤنڈ دی وڈی زبان نہیں ہوندی۔ تاڑیاں مارو، گراؤنڈ جیہڑا میچ پورا چیلنج ہر پاسے دا ہوؤگا۔ ایہہ کوچ نہیں اوداں دے ہیگے جیہڑے تسیں سدے آ، ایہناں چ ایداں دی گل نہیں ہیگی۔ آ لکھن لگا۔ آ علی، آہ نمبر لکھ جا کے۔ ورقہ لے لے، ورقہ لے لے۔ علی کاکے، توں آپ، پینسل کتھے آ؟ اوئے آپ لکھدا آپ، توں ایہہ لکھ لے۔ او توں لکھ آ پھڑ کے۔ آ پینسل لے لے علی کول۔ ہاں جی، رانا خرم صاحب شوز ہتھ لے، پرانیاں سہیلیاں گل بھلدیاں۔ رانا خرم صاحب، میں دسیا سی کہ ایہہ جیہڑے کوٹ دی سدھے آ نا، ایہناں چ اوہ گل نہیں ہیگی۔ ایہہ کیہڑا کبڈی دے وپاری آ، ایہہ تے کبڈی دی سیوا کرن والے آ۔ ایہہ گھروں کبڈی کھلان والے، ایہناں لئی جیہڑی گراؤنڈ توں باہر جانا، سگا بھرا وی اگے آ جے، جنگ ہی ہونی اے۔ لالا کمبوہ صاحب، ساڈیاں محبتاں۔ لالا کمبوہ صاحب، ساڈے انعام دا بہت شکریہ، میرے لئی انعام۔ لالا کمبوہ صاحب، 108 ببوال، جناب دیاں محبتاں، پریتاں دا بہت بہت شکریہ۔ جناب میاں قمر صاحب منڈی والے نوں جناب ڈھیر سارے انعام۔ لے بئی ایہہ ٹینشن نہ لو، چنگیاڑے نکلنے۔ ہاں، جیہڑے ایہہ کوچ ہے نا، ایہہ تاں اوہ کوچ ہی ہے نہیں۔ جناب راجہ شیاز صاحب کویت والے، گگومال والے کبڈی کپ تے دھوڑا پٹ پروگرام کران والے راجہ شیاز صاحب، ہال آف کویت، جناب دیاں محبتاں پریتاں، بہت شکریہ جناب۔ رل کے ساتھ بسم اللہ جی۔ جناب رانا جان صاحب دبئی والے، جناب رانا جان صاحب دبئی والے، ملک شفیق ہال آف دبئی، عمران انصاری دبئی والے، رانا غلام مصطفیٰ صاحب دبئی والے، رانا علیم صاحب، رانا متسم KSA، doctor Gulfam صاحب، جناب دے نال نال جناب سفیان نمبردار 160 کالے کی، میاں قمر صاحب منڈی والے، جناب مصطفیٰ 161 والے، میاں بلال صاحب منڈی والے، فوجی راشد صاحب آرمی والے، صلاح الدین 160 والے، جناب ساڈے پردھان جی، اور انشاءاللہ ساڈے سارے جگراواں دے وچوں لالا کمبوہ صاحب 159 والے میرے سٹیج دی زینت۔ میچ شروع کرا جی، بھئی واحد، کی دیکھی جا رہے ہو یار؟ مہمان چھڈو، مہمان تاں رات نوں شاد ہے، عوام دا کی قصور ہے؟ میچ شروع کرو تسی۔ میچ شروع کرا جی، میچ شروع کرایا جاوے۔ تگڑا دھوڑا پٹ پروگرام ہے جی انشاءاللہ۔ اور ملیشیا کبڈی کپ دے بلال جٹ، حاجی لیاقت ہوراں دا چہیتا حاجی شاہد آف سعودیہ، حاجی لیاقت سعودیہ والے، اوہناں دا چہیتا انشاءاللہ دھوڑا پٹو گا 25 اور 26 تریک ملیشیا کوالالمپور دیاں گراؤنڈاں دے وچ، کوالالمپور سٹی ملیشیا دی گراؤنڈاں دے وچ دھوڑا پٹو گا انشاءاللہ بلال جٹ، انشاءاللہ 25 اور 26 تریک۔ احمد جٹ 56 پدری والا بلال جٹ دا ویرا میرے نال رابطہ کرے جی۔ بھائی احمد پدری والے رابطہ کرو ساڈے نال۔ اج راتی اسی دس دینی ہے ڈیٹ پدری والے کبڈی کپ دی۔ اج رات ہی دس دینی ہے پدری والے کبڈی کپ دی۔ انشاءاللہ BRB بدیشا والے بیلجیم اور سانجھا پنجاب کبڈی کلب، ایہہ دو وڈے کلب انشاءاللہ اوتھے پڑن گے 156 پدری دے وچ۔ آ جی بسم اللہ۔ حاجی ساڈے پروموٹر حاجی لیاقت صاحب 157 چیتے، ہاں مقیم سعودیہ۔ بہت شکریہ جناب راجہ شہزاد صاحب ہال آف کویت، جناب ولوں محبتاں دا بہت شکریہ۔ جناب راجہ شہزاد صاحب ہال آف کویت، جناب دیاں محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ میاں عمر صاحب، اگلے مہمان ہی اپنے سارے بلاؤ۔ چلو جی چلو، آ جی بسم اللہ۔ جناب ساڈے جھوٹے پروموٹر، اک اچھی شخصیت، ویرے کبڈی دی سیوا کرن دا تاں ایس پریوار نے ٹھیکہ لیا ہے۔ حاجی بردرز، حاجی لیاقت صاحب، ہال آف سعودیہ، 157، تاڑیاں مارو یار سارے رل کے۔ حاجی صاحب آ بسم اللہ۔ ڈھول کتھے گواچ گیا؟ آ جی بسم اللہ، حاجی صاحب آؤ۔ حاجی صاحب آؤ، بسم اللہ، ڈھول والے کتھے آ بھئی؟ آپ لے کے آؤ۔ حاجی لیاقت صاحب، ہال آف سعودیہ، جناب ساڈے جھوٹے پروموٹر، جناب دھن پاک جی یار۔ حاجی لیاقت صاحب ساڈے پروموٹر، جناب 157 چیتے والے کبڈی دی۔ لے وی آ گیا ساڈے چھوٹے پروموٹر جناب حاجی لیاقت صاحب، ہال آف سعودیہ 157 جیتے والے، ایہدے اندر پرویز بھٹو، ہال آف یوکے، اور جناب علی مرتضیٰ صاحب یوکے والے، جناب ویلکم۔ لے وی بلال جٹ کتھے آ؟ جٹ، تیری ہر ریڈ 5000 دی آ۔ تیری ہر ریڈ 5000 دی پروموٹر ولوں اعلان آ جی، ایہہ بلال جٹ دی ہر ریڈ 5000 دی آ جی اج۔ انشاءاللہ تے ہور گل کروں گا تے فیر کچھ ساڈی وی سن لے یار۔ فیر ایہی چلاؤ، مینوں بند کراؤ۔ میچ میرے کول لائیو چل رہیا، میچ ہن میرا خیال شروع کرانا۔ کرا جی شروع، کرا شروع۔ آ گیا جی اکبر خان پٹھان، لے وی تاڑیاں مارو۔ پہلی ریڈ تے آ گیا جی اکبر خان پٹھان، عتیق راوا اک کنی، دوئی کنی عرفان شیخ، ڈاکٹر کبڈی، سنیار بلوچ، رانا عبداللہ خان۔ آ دیکھیا ڈبل ٹچ، پوائنٹ اکبر خان پٹھان جوڑ آیا۔ عتیق ملک کبڈی کلب، 239 کبڈی دے کھاتے کیتا وادھا، کبڈی دا دوجے پاسے وادھا جٹ، آ کم کیتا ڈاکٹر رشید کبڈی کلب دے وچ۔ ایہہ ویرے کم بیک ہویا ڈاکٹر رشید کبڈی کلب دے وچ۔ وادھا جٹ آ گیا ای، رانے ماجد دا شاگرد، اور لگا ایس ویلے جھارا لگا۔ آ دیکھ کڑھائی کیتی، پر پوائنٹ ایس ویلے وادھا جوڑ لایا ڈاکٹر رشید کبڈی کلب دے کھاتے۔ کبڈی پاؤگا جی حمزہ گجر، 52 دی دھرتی حمزہ گجر، دونوں ودھا رہیا ایس ویلے کھیڈ میدان دے وچ پت گجراں دا۔ چل وی عرفان شیخ، حسنین بلوچ، عتیق رندھاوا، رانا عبداللہ، رانے ماجد دے چار، چارے تیار ہے۔ اور چودھری جناب ساڈے پردھان جی حاجی لیاقت صاحب سعودیہ والے، ساڈے چھوٹے پروموٹر اور حاجی شاہ صاحب سعودیہ توں لائیو چس لے رہے ہیں۔ اور چودھری اختر پپو، ہال آف یوکے، چودھری مصطفیٰ صاحب یوکے والے، جناب بہت بہت شکریہ۔ ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ آیا عتیق رندھاوا اور آ گئے عتیق مہر، عتیق مہر آ گئے کبڈی پاؤن واسطے۔ رشید چک اور لگے ظفر چاری دا شاگرد، اک چک کمالیہ، ڈھولا جٹ اک چک والا، عتیق مہر گوجرے والا، کمالیے والا سامنے ہویا۔ چل وی چل، ساڈا وی کبڈی، اور پوائنٹ ہو گیا رشین ٹیک دے کھاتے۔ عتیق مہر نے کیتا وادھا جی، ڈاکٹر رشید کبڈی کلب دے کھاتے بہت وادھا، کیتا وادھا۔ بھائی، کریئیٹر کھلوتے، ایہناں نوں کیوں نہیں سائیڈ تے کردے، دسو مینوں۔ آئے بلال جٹ، آئے جٹ، لے وی تاڑیاں، آئے آئی جٹ، آ دسے گا، کھالا بدل دسے گا۔ ہاں، نہیں وی باہر نہیں گیا۔ بلال جٹ 5000 دی ریڈ، حسنین بلوچ ڈاکٹر آف کبڈی، بلال جٹ، آ جاندے حاجی لیاقت دا شیر، تاڑیاں مار سارے آ کے یار جٹ لئی۔ جٹ نے کیتا وادھا جی اپنے کلب دے کھاتے، عتیق ملک کبڈی کلب دے کھاتے کیتا وادھا۔ آ گیا شجاع ڈوگر، ڈڈرا سب ریڈر، ٹوٹے دا۔ یار آ پراں کرو یار، بند۔ بلال ادھر اپنا نام لکھ جا۔ بلال ادھر احمد صاحب، ساڈا وڈا وی آ گئے نیں۔ بلال صاحب دا انعام نال محبتاں دا بہت شکریہ۔ آ اکبر ڈپٹی، اکبر جٹ، آئے جٹ، اوہ دیکھنا لگیا اس نے نکل کے باہر عرفان شیخ ننگل والا، ہارون سوترے دا شاگرد، پر پوائنٹ ہو گیا جی اکبر ڈپٹی دے کھاتے، عتیق ملک کبڈی کلب دے کھاتے بہت بہت کیتا وادھا۔ ہاں جی، دوئے پاسے آ گئے۔ عوام تہاڈے کول پراں نہیں جاندی، میں کیہا وی اتھے کھلو جاں۔ آج اکبر خان پٹھان، اکبر خان پٹھان کر گیا جی وادھا عتیق ملک دے کھاتے، حاجی لیاقت وکیل دا اور حاجی شاہ صاحب سعودیہ توں لائیو آ۔ اج جی اختر عالم پپو یوکے آلے، ساڈے انگلینڈیے، جناب جی مصطفیٰ صاحب انگلینڈ آلے، جناب ویلکم، دھن بھاگ جی آیاں نوں۔ اور خانہ جٹ، آ جاندے ہی جٹ، جاندے ہی جٹ کے ہرا پایا چٹا چویا، جت ویا کے چھڈی، دیکھ علی کنڈا جٹاں دا پت کبڈی، منڈا جٹ پریوار دا، کر کے وادھا۔ آ گیا جی حمزہ گجر، جناب بہت بہت شکریہ۔ جناب انشاءاللہ 15ویں کبڈی کپ دے حاجی شاہ صاحب، حاجی لیاقت صاحب، اوہناں نوں جناب آئی فون نال 17 میرا وی مان سمان 15ویں کبڈی کپ دے حاجی شاہ صاحب، حاجی لیاقت صاحب۔ اوہ دیکھیا رانا گجر، رانا۔ عبداللہ چڑھائی کر گیا۔ نی امن لالا کس کبڈی دی۔ آ جے پوائنٹ ہو گیا جی رانا عبداللہ دے کھاتے۔ اور لالا کبو 108 بگووال والے، جناب اوہناں ولوں، جناب میرے لئی ڈیرہ سائیں ناتھ، میاں قمر شاہ منڈی والے اور میاں امر شاہ منڈی والے، دوہاں بھراواں نوں 5000 روپیہ میرے لئی انعام دا موقع، شکریہ۔ میاں قمر صاحب، میاں امر صاحب اور لالا کبو منڈی والے، اوہناں وی ڈھیراں سارا انعام میرے لئی۔ کپتان شکریہ جی۔ عتیق مہر رشین ٹینک لگا جی، سبطین اعوان۔ آہ دیکھنا، سبطین نے میرے بغلاں چیریاں، پھاٹک لایا۔ چل، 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 راہ ڈک دے اور تاڑیاں یار۔ پوائنٹ ایہہ رشین ٹینک دا جی۔ پوائنٹ ہو گیا جی سبھے عتیق مہر دے کھاتے کیتا وادھا۔ منڈے رائے سمے ڈاکٹر شیر بڑے کردے کھاتے۔ آہ ویکھ میاں امر نوں۔ میاں صاحب، ہن میچ ہو گیا۔ نہیں، ہن جتی لا لو۔ ٹھیک ہے، ایہہ وی کم۔ بھائی امر، بھائی امر تے ویکھ میرے۔ ہن نہ سٹی بھرا جا، میچ سارا رک جاندا۔ اجی ہاف ٹائم چ کر دیں یار۔ میچ ہو گیا، ہاف ٹائم چ کر دیں۔ آ جی بسم اللہ، رانا افضل صاحب، رانا دین صاحب، میاں امن منڈی والا، میاں ندیم صاحب، بہت شکریہ متراں دیاں محبتاں پریتاں دا۔ آ گیا جی ایس ویلے اکبر خان پٹھان۔ اج رانے فجال، رانے دین دا کبڈی کپ، رانے لیاقت دے مموریل کبڈی کپ دیاں رونقاں لگیاں۔ عرفان شیخ، اکبر خان پٹھان، اکبر خان پٹھان، عرفان شیخ۔ چل وی چل سانھاں والی کبڈی، دھوڑاں پٹدا ہویا منڈا۔ آ جاندے، آ جاندے، کامی چڑھدا شیر، کر گئے وادھا عتیق ملک کبڈی کلب دے کھاتے۔ بہت شکریہ جناب۔ آ گیا جی شیرا اکبر، حاجی لیاقت صاحب آل سعودیہ۔ ساڈے ویرے اک ایسی شخصیت آ جنہاں نال فرق آ یاراں بیلیاں دی وی، اور کھیڈاں وچوں ماں کھیڈ دی سیوا کیتی ہے، اور اک سال توں پورے علاقے دے وچ حاجی بردرز نے پورا ناں کمایا۔ حاجی لیاقت صاحب آل سعودیہ والے ساڈے چھوٹے پروموٹر، نال نال ساڈے یو کے والے پردھان جی جناب کوئی اختر پپو صاحب آل یو کے، کوئی مصطفیٰ صاحب یو کے والے، جناب بہت بہت شکریہ۔ لالا کمبوج لوو چس، آ لگا جی منڈا دھابیاں دا، عتیق لالا 328 پنڈ چھمڑ دا میرا شیر، اور ٹوبے والا پر آ جٹ، حاجی لیاقت والا۔ تاڑیاں یار، تاڑیاں وی بلال جٹ لئی۔ آ جاندے ہی جٹ۔ او بھائی امر۔ بھائی امر۔ ہاں، میں تینوں پورے 10 منٹ دینے، جنے مرضی سکن۔ ہاں جی، بلال جی، تیری ہر کاؤنٹ کری جی، تیری ہر ریڈ 5000 دی پروموٹر والوں، تیری ہر ریڈ 5000 دی اے ساڈے پروموٹر والوں۔ آ گیا جی قدوس، عبدالقدوس سجادے والا، رانے ماجد دا شیر بھولا جٹ اک چاکا۔ آ دیکھ ذرا، پوائنٹ بھولے دا۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے عتیق ملک کبڈی کلب، 245 کلومیٹر کھاتے کر گیا جی وادھا۔ آہ دیکھیا آ گیا اکبر جٹ کبڈی، عتیق ملک دا اپنا شاگرد حاجی لیاقت خان۔ باہلی سوہنی لگدی اس کھڈاری دی کھیڈ وی۔ اور ملک کاشا لالا چس، لالا خرم صاحب لوو چس، ڈاکٹر آف کبڈی حسنین بلوچ۔ پر اوہ جاندے ایس ویلے اکبر ڈپٹی کر کے وادھا اپنی ٹیم دے کھاتے، اک ہور پوائنٹ کیتا جی وادھا۔ کبڈی پاؤ گا جی ایس ویلے فانا جٹ، رانے ماجد دا شیر، سنیارے کوچ دے گھڑیا سیگا، لیکن بڑیاں نے بولیاں لائیاں، بڑے نہیں وکیا۔ آ ماجد، بڑیاں بولیاں لایا، پر جیہڑے ہیرے جیہڑے ہوندے آ نا، جیہڑے کوہ نور ہوندے آ، اوہ وکدے نہیں ہوندے۔ آ دیکھیا، آ دیکھیا، علی کبڈی والا، فانا جٹ، علی کبڈی والا، فانا جٹ، آ جاندے ہی جٹ دھوڑاں پٹدا ہویا، کر گئے وادھا اپنی ٹیم دے کھاتے۔ ہاں جی، آ گیا جی آصف حمزہ گجر۔ آئے گجر، چل گجرا چل۔ رانا عبداللہ، حمزہ گجر، رانا ویریا سامنے ہویا۔ دیکھ تو رنگ پہ چلدے ہوئے۔ آ چند یاسر، حمزہ گجر، عتیق ورک، حاجی لیاقت ٹیم دے کھاتے کیتا وادھا جی اک ہور پوائنٹ the. حاجی بردرز آف 157 چیتے، رب سعودیہ چ رہ کے ساڈی لہندے پنجاب دی ماں کھیڈ کبڈی نال کنیاں محبتاں۔ ایہہ حاجی بردر نے دسیا ویرے، گجراں سیواماں کر کے اور یاریاں نبھا کے، ہاں جی، شاہ صاحب سعودیہ توں لائیو آ، ہاں جی، لیاقت صاحب دا اج ریاسی لائیو آ۔ اور بہت شکریہ جناب، میری اختر پپو جی یو کے والے، کوئی مصطفیٰ صاحب آل آف you کے، میرا بہت بہت شکریہ۔ اکبر خان پٹھان، آ گئے پٹھان۔ اکبر خان پٹھان، چل وی پٹھانا چل۔ عتیق رندھاوا دا پٹھان، عتیق رندھاوا، اکبر پٹھان، چل وی سانھاں والی کبڈی، چل وی چل۔ رندھاوے نے فاٹک بند کیتا پر پٹھان جاندا ای۔ پٹھان دا کر لیا فائدہ۔ شہزاد ڈوگر آ گیا جی، لالے ماجد دا شیر، محمد شہزاد ڈوگر، پنڈ صفائی شہزادہ، پنڈ ٹوبہ ٹیک سنگھ۔ چل وی چل۔ آ گئے یاسر شہزاد ڈوگر، ٹکر کتنا ہوندی اے۔ آ لگے بھولا جٹ اک جگ والا، بھولا جٹ اک جگ والیا۔ اور رکھیا تھلے، چڑھائی کیتی اے۔ ہاں جی، لیاقت دے شیر نے، ہاں جی، شاہ دے شیر نے۔ تاڑیاں یار مارو بھولے جٹ لئی۔ او جٹا سرعام توں دھکا کردا۔ او ساڈا چلدا دھکا اسیں تاں کردے۔ او جٹا سرعام توں دھکا کردا۔ ایہہ بھولا جٹ آ کمالیا۔ جناب 660 فٹا اک پنڈ۔ اوئے آ گیا تہاڈے علاقے دا شیر، آ گیا احمد جٹ دا ویرا۔ ہاں جی، لیاقت دا شیر آیا ای، عتیق ملک دا شیر نے، بلال جٹ، آ جاندا ای جٹ، آ جاندا ای جٹ۔ کہندا میں وکی نہ میں جاواں ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھانہہ نوں۔ رب سوہنا جے مہر کرے میرے تے، متھا ٹیک کے آیا کرے ماں نوں، ماں نوں متھا ٹیک کے آؤن والے۔ اور حافظ جی ساڈا حاجی لیاقت محمد فقیر، حافظ جی 157 والے، چوہدری اختر پپو جی، میری مصطفیٰ جی، چس لو کبڈی دی کہ گوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ریڈر پاندے ریڈاں یارو دس دس کے، جاپھی لاندے جپھے کس کس کے، کھیڈ نال دیکھن دے ودھ چسکے، چسکے لو پورے۔ بئی اکٹھے۔ لے وی رانا خرم شوز والے، اوہناں نال جناب میرے لئی جناب اک نائکی دے جوگراں دا نام اے جی اج۔ جناب رانا خرم صاحب، تہاڈیاں محبتاں دا بہت بہت شکریہ، رانا خرم صاحب شوز والے۔ اور دیکھیا عرفان شیخ، آ جاندے جٹ تلونڈی آ، اور جاندے حاجی بردرز دے کلب دا کھڈاری، حاجی لیاقت صاحب دے کلب دا کھڈاری کر گیا جی وادھا۔ جناب میاں قمر صاحب منڈی والے، میاں احمد صاحب منڈی والے، 5000 روپیہ نال میرے لئی انعام دا محبت شکریہ۔ آ جناب راجہ شہزاد صاحب کویت والے، اوہناں نال وی جناب میرے لئی جناب ڈھیراں سارے انعام اور بہت شکریہ جناب لالا کمبوج 108 کوٹا والے، اوہناں نال وی بہت سارا انعام میرے لئی، انعام دا محبت شکریہ جی۔ لے کے آؤ جی، لے کے آؤ۔ مینوں پتہ لگ جانا، مینوں پتہ لگ جانا جے تسیں ایتھے، میں تاں ہی اوتھے کھڑا۔ ٹھیک اے، میں تسیں لے کے don't worry کرو۔ لے کے آؤ۔ ہاں جی، آ دیکھنا۔ رانا عبداللہ حمزہ گجر۔ آ کھالا بدل، کھالا بدل، پوائنٹ ریڈر دا جی۔ پوائنٹ ٹھیک ملک کبڈی کلب دے کھاتے کر گیا جی وادھا۔ جناب بہت شکریہ جناب۔ تسیں ایدھر ہو جاؤ نا، میں مان تے ستے ہو کے دیکھ لیں۔ ہاں جی، بہت شکریہ جناب، بہت بہت thank you جناب۔ میرے سٹیج شیر، آپ ٹائم تے نہیں، ٹائم باقی اے، تے مہماناں نوں بلا لو یار۔ میاں احمد صاحب، لے کے آؤ مہماناں نوں تسیں جا کے۔ بھائی ندیم، بھائی ندیم اج تاں چھلیاں ہی کھائی جاندا، چھلیاں ہی کھائی جاندا۔ مہمان وی لے آیا۔ تسیں لے کے آؤ۔ ہاں جی، عتیق مہر، رشین ٹینک، سبطین لگا دھکا ماریا، آئے ہائے، پوائنٹ ہو گیا جی عتیق ورک دا۔ آ گیا جی عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی۔ رب ہائیے دا عتیق ورک دے چیلیاں دے وچ مجمل بلا وی فٹ نہیں ہیگا۔ رب مہر کرے، آؤ جو دھوڑاں پٹوگا گراؤنڈاں دے وچ۔ مجمل بلا، شادی بٹ، احمد رضا شرفی اور بہت زیادہ کھڈاری جیہڑے عتیق ورک دے اجے گراؤنڈ چ مینوں نظر نہیں آؤندے۔ دو تن تے میچاں تے گئے آ۔ مجمل بلا تے آپ ہلکی جیہی سٹ دی وجہ توں جیہڑا نا آؤٹ اے تھوڑا گیم دے وچوں، جلدی آ رہے گراؤنڈاں دے وچ۔ آ گیا جی کبڈی پاؤن واسطے شہزاد ڈوگر، شہزاد ڈوگر دا دھاوا ایس ویلے۔ اگے چار کھڑے آ، چارے تیار کھڑے آ۔ کیہڑا لگدا اے؟ ایدھر یو کے والے، سعودی والے پوری چس لے رہے آ۔ ماں کھیڈ ہتھ ادھر کر کے وادھا اپنی ٹیم دے کھاتے۔ آ گیا کبڈی پان واسطے عمر جٹ، رانا خرم شاہ شوز والے، رانا خرم صاحب شوز والے، تے آپ دیاں محبتاں، بہت شکریہ۔ آ گیا جی عمر ڈپٹی، آ لگ گئی آس نے۔ رانا جی ملیشیا تہاڈے والے جوگے ہی پا کے میں جاؤں گا۔ آ لگا جی عرفان شیخ، عرفان شیخ دا اکبر ڈپٹی، اور پوائنٹ ہو گئی اکبر ڈپٹی دے کھاتے، پوائنٹ ہو گئی اس سمیں جناب دھاوی دے کھاتے، کر گیا وادھا۔ رشین ٹینک آ گئی۔ اگے حاجی لیاقت دیاں توپاں کھڑیاں، حاجی لیاقت دے چار شیر کھڑے آ۔ کیہڑا ویر ٹھل پاؤندا، کیہڑا ویر کے سامنے ہوندا، کیہڑا ویر آس۔ لے وی ملک سکتین سامنے ہویا، ملک سکتین کوٹھے جی دا منڈا، عتیق مہر، رشین ٹینک، دھکے وجے اور صدقے۔ تاڑیاں مارو یار کبڈی دی سارے رل کے یار۔ پوائنٹ ہو گیا رشین ٹینک دا۔ لے وی پہلے ہاف دے نمبر ہی سانجھے کرو، کیمرہ مین ادھر فوکس کرو جی۔ ادھر کرو جی، سپورٹس سنیما لاہور والیو اور پاک کبڈی ہیئر والے۔ اکثر نا میں میچاں چ اعلان کردا ہوندا، حاجی بردر، حاجی لیاقت سودھیا، حاجی شاہ سودھیا، یا تصویراں ویکھیاں یا ناں سنیا علاقے دے، ایہہ لکھاں کبڈی چ پھوکدے آ۔ اج کالے کی سٹیج تے آ کے بیٹھے آ، اللہ جاندا میرے جد وی لوڑ پئی اے کبڈی نوں، ایہناں دے بوہے کھلے ہی رہے آ۔ تاڑیاں مارو سب رل کے حاجی ہوراں لئی، جیہڑا ایماندار بندہ تاڑیاں مارو یار حاجی لیاقت ہوراں لئی۔ میں اکثر میچاں چ صبح شام ایہی اعلان کریدا اے، حاجی لیاقت صاحب سودھیا، حاجی شاہ ہوراں دا۔ لے وی 13 پوائنٹ۔ اچھا، پوائنٹ تھوڑا ایشو ہے جی۔ یا بہت شکریہ۔ اور میرے سٹیج دے نال نال زینت جناب حاجی شاہ صاحب نا ذکر کردے ہوندے آ جناب تسی پپو یو کے والے دا۔ کہندے آ بھراواں ورگا جناب جی پپو صاحب، جناب اختر پپو آل آف یو کے، تے مصطفیٰ صاحب آل آف you کے، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ اور حاجی بردر ولوں انشاءاللہ پدری والے کپ دے میرے لئی جیہڑا ہے جناب آئی فون 17 پرو میکس the جیہڑا مان سمان ہے جناب حاجی شاہ ولوں، حاجی لیاقت صاحب ولوں انشاءاللہ جی پدری والے کبڈی کپ دا جناب میرے لئی ہے۔ جناب مان سمان، جناب دیاں محبتاں دا بہت شکریہ۔ اج رات پدری والے کبڈی کپ دی ڈیٹ وی اسی اناؤنس کر دینی ہے۔ ڈیٹ اسی دس دینی ہے جتھے دنیا دے سپر سٹار ہونے آ۔ اچھا جی، 15 پوائنٹ آ جی ڈاکٹر اشرف کبڈی کلب 322 شہزادہ اور عتیق فرق کبڈی کلب 245 دے پوائنٹ آ جی 19۔ تاڑیاں مارو، ہجے چار نمبراں دا فرق آ عتیق فرق دا۔ دو جپھے لگے، نمبر ہو جانے برابر، ہجے کجھ وی ہو سکدا ہے۔ چلو جی، کبڈی آپاں شروع کرائیے۔ ایہہ سارے بزرگاں تے بھائیاں نوں میری طرفوں السلام علیکم۔ سلام توں بعد اک چھوٹی جیہی گزارش ہے۔ میں مسجد بلال دا خادم ہاں، مسافر آدمی ہاں۔ اک یتیم بچی ہے، ایہہ اگلے مہینے اوہدی رخصتی ہے۔ اوہدے واسطے سارے بھائیاں اگے گزارش ہے، کچھ تعاون دی اپیل ہے۔ اگر کوئی بھائی تحقیقات کرنا چاہے، کر سکدے ہو، یا اپنی بہن بیٹی۔ ہاں جی۔ اوہ اگے بھراوا ٹھنڈ لگن ڈئی، نہ مار پچے۔ ہور کوئی مسئلہ نہیں؟ ہور کوئی گل بات؟ باجوہ چل، چل باجوہ۔ ہیلو۔ لے وی پدری والے کبڈی کپ دے بھائی 30 کو لکھ دی ڈیٹ اسی۔ اسی صلاح لمبی کردے نہیں ہوندے۔ لے وی بدیشا رائل بیلجیم کبڈی کلب اور سانجھا پنجاب کبڈی کلب پدری کھیڈن گے انشاءاللہ جی ایسے مہینے دی 21 تاریخ ہے۔ آہ 21 آ رہی ہے نا۔ لے وی تاڑیاں مارو، حاجی صاحب نے بیٹھے دس دتا کہ 21 نوں سدو سارے سپر سٹار۔ تاڑیاں مارو سارے رل کے یار، جیہڑا کبڈی نوں پیار کردا ہے۔ آؤ جی بسم اللہ۔ یار ساڈے اگلے پردھان جی جیہڑے تشریف لے کے آ رہے نیں، انشاءاللہ، ایم پی اے جناب چوہدری رفیق گجر صاحب، جناب رانا شاہ سلیم صاحب، آ لو تے بھائی جناب تشریف لے کے آ رہے جناب ساڈے اگلے مہمان گرامی، جناب برکت اور میرے سٹیج دا گلدستہ، میرے سٹیج دیاں رونقاں، پکا چکرانا، جناب حاجی شاہ صاحب، اوہناں دے وڈے ویرے حاجی برادر صاحب، اک اچا سچا نام، 157 چیتے، حاجی لیاقت صاحب 157 چیتے والے، نال نال جناب میرے پردھان جی، جیہڑے ہر دوستاں دی یاراں نال کھڑے ہوندے آ کہ سجناں توں سر نوں وارنا، تاں ویراں توں وارنی چار۔ ایہہ چوہدری اختر پپو کولوں سکھے، چوہدری مصطفیٰ کولوں سکھے کہ سجناں توں سر نوں وارنا، تاں ویراں توں وارنی چار۔ حاجی عتیق مہر رشین ٹینک اور سامنے ہویا جی فیر ملک سبطین ہویا اور اوس کپ دے سانجھا پنجاب کبڈی کلب ولوں وقاص بٹ، میاں سوٹو ڈے والے ہوری، جاگ وڑیچ ہوری جنے سپر سٹار آ۔ دوئے پاسے فیض اللہ راج تے بلال محسن ڈھلوں ہوری، دنیا دے سپر سٹار پدری بنن گے انشاءاللہ جی۔ 21 تاریخ 156 پدری حاجی بردرز کبڈی کپ دے اتے دنیا دے سپر سٹار بنن گے انشاءاللہ 21 تاریخ والے دن۔ سو سارے متراں اپنا رل کے رونقاں لاواں گے اور وڈا کھیڈ کپ جیہڑا کدے 21 تاریخ وچ 56 پدری دھرتی تے ہون جا رہیا ہے۔ اج رات 521 دے وچ دھوڑا پٹ پروگرام، اج رات 521 کپ دی دھرتی دے اتے۔ ایدھر حاجی جناب ساڈے پردھان جی چوہدری رفیق گجر صاحب تشریف لے کے آ رہے نیں، نال نال جناب رانا شاہ سلیم صاحب دبئی والے، میاں بلا ٹنڈے والا، ملک صدیق صاحب کار والے، ڈاکٹر عثمان فریاد صاحب، بھائی اشفاق شاہ جی 244 والے، نال نال تشریف لے کے آ رہے نیں۔ پوڑی اودھر لا کے نا اپرلی سٹیج تے جگہ بنا لو۔ مہماناں توں علاوہ باقی تھلے لے جان گے تے کوئی گل نہیں ہیگی۔ جناب نال تشریف لے کے جناب عثمان شاہ جی 244 والے، نال جناب بلال گجر صاحب، انور جنڈیالہ، 518 والے تشریف لے کے آ رہے جناب ساڈے پردھان جی۔ اور کھانا جٹ کبڈی پا رہیا اشفاق جٹ لگیا جی، شیرے تلونڈی اشفاق جٹ تلونڈی والا، اور لگئی عتیق ورک دا پان، تلونڈی والا پوائنٹ کھانے جٹ دے کھاتے ہو گیا جی وادھا۔ بہت شکریہ جناب ساڈے پردھان جی حاجی شاہ صاحب، جناب اختر پپو یو کے، جناب نال چوہدری مصطفیٰ صاحب آل آف you کے، انگلینڈ والے پردھاناں دا بہت بہت شکریہ۔ اج 21 والی رات میچ ہونا تے فلڈ لائٹ کپ ہونا پدری والا۔ دن دا کوئی پروگرام نہیں ہیگا، رات میچ ہے جی، جناب 21 والی رات، 21 اکتوبر۔ ہاں جی، ٹیماں جیہڑیاں لائن اپ کرو جی۔ بھائی واہد، ٹیماں لائن اپ کھالا جی۔ ٹیماں لائن اپ کرو جی، بسم اللہ۔ چوہدری رفیق گجر، انشاءاللہ، انشاءاللہ، ایم پی اے، جناب چوہدری رانا شاہ سلیم صاحب، آل آف دبئی، چوہدری بلال گجر، نال تشریف لے کے آئے گا انور چنگیالہ، ساڈی یاراں دے متراں دے متر، نال تشریف لے کے آئے گا جناب میاں بلال صاحب ڈنڈیالہ، ملک صدیق صاحب کار والے، ڈاکٹر عثمان فریاد صاحب، جناب نال تشریف اشفاق شاہ جی، 244، جناب نال جناب عثمان شاہ جی، 244 والے، ویلکم جناب، ویلکم ہے۔ نوٹاں دی برسات نال کیتا جا رہیا سواگت اپنے پردھاناں دا، یا بہت بہت شکریہ۔ ویلکم انور چنگیالہ، 18 والا، یاراں دا یار، متراں دے متر، جناب انور چنگیالہ، 518 والا۔ انور چنگیالہ 518 تے رفیق گجر دیاں سجیاں کھبیاں باہاں۔ آؤ جی بسم اللہ، آتش بازی کیتی جا رہی ہے۔ نال نال جناب گراؤنڈ دے وچ پورا سواگت کیتا جا رہیا پردھاناں دا، پوری ٹھاٹھ۔ بھولیا پانی، پانی پہنچاؤ جی بھولے، پانی پہنچاؤ جی انتظامیہ پانی۔ چل وی چل۔ ہاں جی، بسم اللہ جی۔ جناب ذوالفیق گجر صاحب، انشاءاللہ، انشاءاللہ، MPA۔ ہاں جی، نال نال جناب تشریف لے کے آؤن گے جناب رانا شاہ سلیم صاحب، آل آف دبئی، چودھری بلال گجر، چودھری انور چنگیارا صاحب، نال پاشا جٹ اور جناب اشفاق شاہ جی 244، عثمان شاہ جی 244، نال نال تشریف لے کے آؤن گے جناب چودھری شاہ سلیم صاحب دبئی والے، میاں بلال صاحب ڈنڈیاں والا، ملک صدیق صاحب کار والے، ڈاکٹر عثمان فریاد صاحب۔ استاد ادھر آ جا، ادھر نوں آ جا یار، ادھر نوں آ جا۔ تیری اوہنوں لایا پرے نوں۔ آ جی، بسم اللہ ویرے۔ آ جی، آؤ یار، آؤ، بسم اللہ۔ اب آ باہر کرو، ٹائم ہو گیا بھائی واحد۔ ٹائم بہت تھوڑا ہے۔ اور جناب حاجی شاہ صاحب اور حاجی لیاقت صاحب سعودی والے، 157 جھیکے والے، جناب اوہناں نے اپنی آمد تے جناب 10,000 روپیہ انعام، آپ کا شکریہ جناب۔ ایہہ کی ویرے آ، ایہناں نال ہی جڑے آ، ساڈے نال جڑے آ۔ حاجی بردر نے ہمیشہ ساڈی کبڈی دی سیوا کیتی۔ حاجی صاحب ولوں محبتاں اور چودھری اختر ککو یوکے والے اور جناب نال تشریف آوری ہوئی جناب چودھری مصطفیٰ صاحب آل آف یوکے، 157 جھیکے دیاں۔ اوہ بھراواں جنہاں نے ہمیشہ جھیکے دا ناں پورے علاقے چ ہر کڑاہی چ تے کماں چ ودھایا۔ میں بہت بہت شکریہ۔ اور میاں سعید صاحب، جناب میاں صاحب، تہاڈی آمد بہت شکریہ۔ میاں سعید صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ آؤ جی، بسم اللہ، چودھری گجر صاحب، انشاءاللہ، انشاءاللہ، MPA، PP 119، بسم اللہ جی، دھن بھاگ، جناب چودھری رفیق گجر، جناب چودھری رانا شاہ سلیم صاحب، جناب بہت شکریہ۔ جناب چودھری محسن شفاق 244، ویلکم جناب، ویلکم۔ ساریاں چودھریاں محبتاں دا سواگت ہے جی۔ پوری جناب جنگ آئی ہے جی رفیق گجر دے نال۔ میں وی آپاں وی اکٹھی کرو جیہڑی ہن سامنے اکٹھی کر لئی دسے۔ ہاں جی، بہت بہت شکریہ۔ ہاں جی، ہاں جی، بسم اللہ۔ ہاں جی، سید اشفاق شاہ، پیر مرشد آئے۔ پیر مرشد بیٹھے، سید اشفاق شاہ جی، سرکار دی حاضری ہے۔ جناب سید اشفاق شاہ جی، 244 آئے۔ پیر مرشد، بہت بہت شکریہ۔ اور پاشا بھی آیا، پاشا جی سواگت ہے۔ پاشا 158 کٹھا، جناب ویلکم ہے جی کبڈی دا۔ آ گیا جی شیرا ٹوکر، بھولا جٹ، اشفاق جٹ، ملک سکین، اور لگا ٹٹ کے نکل کے باہر، اور دیکھ رہا منڈا ملکاں والا، ملک سکین، اور دیکھ رہا سان والی کبڈی، اور ٹکرے دیاں کوششاں شیرا ٹوکر، ملک سکین، پوائنٹ کنا جی ایہہ، شیرا ٹوکر کیتا وادھا جی۔ آؤ جی، بسم اللہ۔ آئی، آئی شاہ صاحب بیٹھو، آئی ڈاکٹر صاحب، ہاں جی بیٹھو۔ بھائی تینوں میں لا دیندا آ وے۔ ہاں جی، بسم اللہ، بیٹھو جی۔ چودھری ڈاکٹر صاحب، چودھری مصطفیٰ صاحب، ہاں جی، ڈاکٹر صاحب بیٹھو جی۔ اور آ گیا جی آپ ساڈے پردھان جی، جناب ساڈی جنج دا لالا، اس علاقے دا مسیحا، بھلائی چنگے دے کماں دے وچ بڑھ چڑھ کے حصہ پاؤن والا، جناب رفیق گجر صاحب، انشاءاللہ، انشاءاللہ، MPA، PP 119 توں رفیق گجر صاحب دے نال نال جنیاں جنہاں پائیاں۔ ہاں جی، بہت بہت شکریہ جناب رفیق گجر صاحب، انشاءاللہ، MP PP 103، چدھرا، اور ویرے پلا پھوکنا، یاریاں نبھاؤنا، ایہہ جیہڑی رفیق گجر نے دسیا، تے رفیق گجر دے نال جناب رانا شاہ شریف صاحب، آل آف دبئی، جناب سید محسن اشفاق صاحب، جناب سید اشفاق شاہ جی 243 والے، جناب نال میاں صدیق صاحب کار والے، اور چوہدری انور چنگیاڑا، ڈاکٹر عثمان صاحب، ڈاکٹر عثمان فریاد صاحب، نال تشریف آوری ہوئی جناب عثمان شاہ جی 244، چوہدری بلال گجر اور چوہدری انور چنگیاڑا 518 ہے۔ بہت بہت شکریہ، ویلکم جی۔ آ دیکھیا دوئے پاسے کبڈی دی جنگ، پوائنٹ ہو گیا جی حسن حمزہ گجر دے کھاتے، پوائنٹ دھاگے دے کھاتے کر گیا جی۔ وادھا اک ہور پوائنٹ the حمزہ گجر۔ سٹیج توں کمیٹی تھلے لتھو گے تاں مہمان میچ ویکھن گے۔ آپاں سائیڈ تے ہوئیے یار سارے۔ میرا بہت شکریہ رانا شاہ سلیم صاحب، آل آف دبئی، میرا رانا شاہ سلیم ولوں 50,000 روپے ٹورنامنٹ کمیٹی دی حوصلہ افزائی، تاڑیاں مارو جی سارے رل کے۔ رانا صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ رانا شاہ شریف صاحب، حاجی رانا خرم صاحب، بہت شکریہ۔ اور جناب حاجی ڈاکٹر صاحب ہوراں نوں 10,000 روپیہ جیہڑا میرے لئی۔ آئے جٹ، آئے جلال جٹ، آئے فخرِ کبڈی، فخرِ گوجرا، اور فخرِ جٹ برادری، حاجی لیاقت دا مان۔ اور جٹ ہی جٹ یار، جٹ ہوئی میں کہ جپھا نہیں ہویا، تاڑیاں نال سارے رل کے جٹ لئی یار۔ آ جٹ ہی جٹ دھوڑا پڑدا ہویا۔ اور رانا شاہ شریف صاحب، رب دبئی والے، 50,000 روپے جب ٹورنامنٹ کمیٹی دی حوصلہ افزائی، تاں دا محبتاں دا شکریہ جی۔ یار کمیٹی تھلے لتھو تاں مہمان میچ ویکھن۔ کمیٹی تھلے آپاں ہی ندیم، آپاں اگے کھڑا رہنا، مہماناں دے پراں نوں منہ کرا دینے۔ ڈھول بھائی انور میں کہی جا رہیا، ہن نہیں بند کردا، اوہ ہر گل تک کھڑکائی رکھدا۔ مہمان وی گئے بھرا ہن تاں۔ اچھا، اک بندہ ویسے بھیج دو اوتھے یار۔ باجوہ، میچ وی کر لا۔ ہاں، چوہدری رفیق گجر صاحب، ہاں، لے وی جیہڑا وی ریڈر پوائنٹ لؤ گا، جیہڑا جاپھی پوائنٹ لؤ گا، چوہدری رفیق گجر کول انعام جاؤ گا۔ اور دیکھنا، اور جٹ، جٹ ہوندا ای کہ مرزے دی مکھی وانگوں ہوا بن جائی دا، ہتھ لا کے مورا جدوں ہندیاں نوں پائی دا۔ جٹاں دا، اکبر جٹ دا اپنا نام لے دا۔ چوہدری رفیق گجر صاحب، جناب اس علاقے دیاں بھلائی چنگے دے کماں دے وچ ودھ کے حصہ اور ہمیشہ ہر ماڑے نال کھڑا ہونا۔ رفیق گجر صاحب انشاءاللہ MPA، PP 119، جناب، جنے کہ کم کر رہے آ نا، تے ویسے ہی لوکاں دے دلاں چ وس گئے آ۔ تے رفیق گجر صاحب، تہاڈیاں محبتاں نوں سلام آ، تہاڈے کماں نوں سلام آ۔ کہ آ ادھر اور رفیق گجر وی جائے گا جی، اک منٹ، ادھر پرلے پاسے جانا جی۔ اور دوئے پاسے جناب رانا شاہ شریف صاحب، اوہناں دی محبتاں دا بہت شکریہ جی، محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ حاجی لیاقت صاحب ساڈے چھوٹے پروموٹر سعودی والے، 157 چیتے دی دھرتی دی آن شان۔ حاجی لیاقت صاحب، 157 چیتے، نال تشریف آ وی ہے جناب چوہدری اختر پپو یوکے والے، نال تشریف آ وی ہے جناب چوہدری مصطفیٰ صاحب آل آف یوکے، جناب محبتاں دا بہت بہت شکریہ جی۔ آ گیا جی عتیق میرشن ٹینک۔ ہاں جی، عتیق میرشن ٹینک، آ جاندے ٹینک۔ ٹینک آ جا، اپنا نام لے جا۔ لے وی اعلان سن لو سارے رل کے، یا تہانوں میں اگے دسیا سی نا، یاراں نال کھڑا ہونا اور علاقے دے کماں چ کم آؤنا، ایہہ جیہڑی رفیق گجر توں گھٹ کردی اے۔ تاڑیاں مارو سارے رل کے، تے رفیق گجر ٹورنامنٹ کمیٹی لئی پورا 1.5 لکھ روپیہ یار، تاڑیاں مارو سارے رل کے یار۔ تے رفیق گجر آل ٹورنامنٹ کمیٹی لئی پورا 1.5 لکھ روپیہ جیہڑا سانجھا کیتا گیا، ایہہ سیوا کیتی گئی اے کھڈاریاں دی، علاقے دی۔ رفیق گجر صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ رانا شاہ شریف صاحب ولوں 50,000 روپیہ جیہڑا دتا گیا۔ لالے کمول نوں کنا جی؟ لالا کنول وی 10,000 روپیہ جیہڑا ایہہ ٹورنامنٹ کمیٹی نے پھڑیا۔ لالا کنول جی، بہت شکریہ جی۔ آ گیا جی حمزہ گجر، حمزہ گجر، بولو رندھاوا۔ ایدھر کہیے، ایدھر پپو جی پوری چس لے رہے نیں۔ حاجی لیاقت صاحب کبڈی دیکھ رہے نیں اور چوہدری مصطفیٰ صاحب یو کے والے اور چوہدری انور چنگیاڑا، یاراں دا یار، متراں دا متر، میاں بلا ڈڈیالہ، عالم سودھیا۔ میاں بلا ڈڈیالہ انور چنگیاڑے دا بھراواں ورگا یار۔ میاں صاحب، کہ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی۔ میاں صاحب، دل وچ داں ہوندی اے کجھ خاص خاص دلداراں دی۔ میاں صاحب، دل وچ داں ہوندی اے انور چنگیاڑے ورگے یاراں دی۔ بہت شکریہ جی۔ ایدھر لالا کمبوہ ساڈا 109 گگن والا وی چس لے رہیا۔ رانا شاہ سلیم صاحب، بہت شکریہ تہاڈی آمد دا۔ رانا شاہ سلیم صاحب اور جی قمر منڈی والے نال وی 10,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی نے پھڑیا اور آج جیہڑی گجر نوں جائے گا۔ عتیق رندھاوے دی ناں۔ عتیق پراں آ، رش ختم کرو یار، سٹیج دے سامنے پتہ لگے مہماناں نوں پلیئر آ رہے آ۔ اور ڈاکٹر عثمان فیاض صاحب، اوہناں نے ٹورنامنٹ کمیٹی لئی 20,000 روپیہ پھڑیا۔ بہت شکریہ ڈاکٹر صاحب، تہاڈیاں محبتاں پریتاں دا۔ ڈاکٹر عثمان صاحب، بہت شکریہ۔ ایدھر ساڈے چوہدری رفیق گجر صاحب، جناب دیاں سجیاں کھبیاں باہاں، جناب رانا شاہ سلیم صاحب دبئی والے، چوہدری بلال گجر جی، انور چنگیاڑا، میاں بلال ڈڈیالہ، ملک صدیق تار والے، ڈاکٹر عثمان فیاض، نام ہی کافی ہے۔ جناب نال نال پاشا جٹ جی، جناب نال نال اشفاق شاہ جی 244 والے، عثمان شاہ جی 244 والے، بہت شکریہ۔ سید اشفاق صاحب 284 والے۔ پیر مرشد سردار دی حاضری، پیر مرشد، بہت بہت شکریہ تہاڈی۔ ایہہ تہاڈے ایہہ جتی دا صدقہ ہی ساری دنیا کھڑدی اے۔ سردار دی جتی دا صدقہ ہی، جیہڑے سید دے ہوندے نیں، جتی دے صدقے ساری دنیا کھڑدی اے۔ اک اچا گھرانہ، افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ہاں جی، پوائنٹ کنا جی؟ بھائی واحد، پوائنٹ دسو۔ بھائی واحد، پوائنٹ دس کنا جی ایہہ؟ بھائی واحد، پوائنٹ کنا ریڈر دا جی؟ پوائنٹ اکبر خان پٹھان دا جی۔ ہاں جی، لیاقت صاحب۔ میاں سعید صاحب۔ آؤ جی اختر پپو جی، چوہدری رفیق گجر صاحب نال ملن گے جناب چوہدری اختر پپو جی، چوہدری مصطفیٰ صاحب، چوہدری لیاقت صاحب، حاجی لیاقت صاحب سعودی والے۔ میاں امن منڈی والے آ، دکھ ٹٹ گیا جے مہماناں نے دکھ توڑے آ۔ آ گیا جی شہزاد ڈوگر، شہزاد ڈوگر پاؤگا کبڈی ایس ویلے۔ اوہ لگے ایس ویلے ٹٹ کے، بھولا لگا، بھولا لگا، ملک سلطان لگا۔ آ جا ملکا، آ جا۔ پوائنٹ کنا جی ایہہ؟ پوائنٹ ملکا، آ جا۔ رفیق گجر صاحب، چوہدری بلال گجر جی۔ ملک لئی جائے گا انعام، ملک سلطان لئی جائے گا انعام۔ ملکا آ جا، اپنا انعام لے جا، ملک سلطان۔ ایس ٹوبے دی کبڈی دا بے دھوڑا بن، ملک اتے میں ویرے، ایہہ کیہڑے ویرے تیرے جاز کیش جانے۔ آ جا، آ جا۔ جی بلال گجر جی، رفیق گجر ہوراں جائے گا ملک ستیان اوانی انعام اور حاجی لیاقت صاحب ہوراں ولوں 10,000 روپیہ میرے لئی۔ حاجی صاحب، تہاڈیاں چدھراواں نوں سلام۔ حاجی لیاقت صاحب ولوں 10,000 روپیہ میرے لئی پھڑیا۔ بہت بہت شکریہ حاجی لیاقت صاحب، عالم فوجیا، چوہدری طارق پپو جی، چوہدری اختر پپو جی اور چوہدری مصطفیٰ صاحب یو کے آئے۔ بہت شکریہ میاں سعید صاحب، بہت بہت شکریہ جی۔ میچ مک گیا۔ آ جی نمبر دسو۔ آ جی، ریفری نوں، ریفری انعام جائے گا۔ آ تار چھڈو جی، تھوڑی جیہی تار چھڈائی۔ جی، تار چھڈو۔ ریفری تے کیمرہ مین آؤ جی، تہانوں جائے گا انعام۔ رفیق، حسین رفیق گجر آ گیا، انعام ہر بندے نوں جاؤگا۔ میں میرا گھنٹہ ایہی کہہ رہیا سی، رفیق توں ویہلا ویہلا ہی، اوہ آ گئے، سمجھ لو تاں انعام لبھ گیا۔ پتہ ہوندا نا چدھراواں دا۔ لے وی 30 پوائنٹ ڈاکٹر ارشد کبڈی کلب دے اور عتیق ویرے کبڈی کلب دے۔ فاٹک 34، چونہہ نمبراں توں عتیق ویرے جت گیا۔ تاڑیاں مار سارے رل کے یار۔ اوہ پراں جان وی رفیق گجر دیاں سجیاں کھبیاں باہاں۔ کیمرہ مین لئی وی جائے گا انعام، تے رفیق گجر صاحب ہوراں ولوں ریفری لئی وی جائے گا انعام۔ پانی کیا گیا بولیا، پانی پجاؤ جی، جامیاں پانی پجاؤ یار۔ تیری بلال گجر جی، بہت میرے توں تسی بہتے دور بیٹھے ہو نا۔ آؤ جی، ٹیماں نوں ہن آ کڈھیے جی۔ ماموں جی، اوہ نہیں کھایا نا پھر۔ اور لالا کبو، لالا کبو جی، میاں ندیم نے ہمیشہ تہاڈی کنڈ کجی ہے۔ لالا کبو صاحب، کہ ککڑ کاں کبو قبیلہ پالدا، کبوآں دے ویسے ہی بڑے شوقین باقی ہے۔ ہاں جی، لالا کبو صاحب، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ جی۔ میرے لئی وی 2000 روپے انعام، لالا کبو صاحب، آپ 108 کبوآں، جناب بہت بہت شکریہ۔ جناب میاں قمر صاحب منڈی والے، حاجی لیاقت نوں 10,000 روپیہ، میاں امر صاحب، میاں قمر صاحب منڈی والے، اوہناں نوں 5000 روپیہ میرے لئی، حوصلہ افزائی تے بہت بہت شکریہ۔ اور چوہدری فہیم گجر صاحب، انشاءاللہ، انشاءاللہ، PAP 119۔ اور چوہدری بلال گجر، چوہدری بلال گجر، چوہدری فہیم گجر، جناب، بہت بہت شکریہ جی۔ آؤ جی، بسم اللہ جناب، آپاں بھائی دی کو انعام ونڈیے جا۔ اچھا۔ بھائی تھلے ہویو ماڑا جیہا تسیں۔ ہاں جی، انور چنگیانہ صاحب بیٹھو۔ اور چوہدری بلال گجر صاحب، بہت بہت شکریہ۔ ہمیشہ چوہدری فہیم گجر دی کنڈ کجی چوہدری بلال گجر نے۔ اور بہت شکریہ جناب میرے دیو سنگھ جناب۔ یہ مرشد۔ اور اور میاں بلال صاحب 174 ڈنڈے والے ہار سعودیہ توں لائیو آ، انور چنگیارے دا یار، انور چنگیارے کہ جنہاں مطلب ساتھوں کڈھے نیں، اسیں بڑے بلانے چھڈے نیں، اسیں اپنے گھر وچ راضی آں، اوہ اپنی تھاں تے وڈے نیں۔ جیہڑے پیسہ اوہ کدے ٹکدا نہیں ہوندا۔ چنگیارا جتیا جا سکدا، چنگیارا کدی وکدا نہیں ہوندا۔ انور چنگیارا جتیا جا سکدا، کدی وکدا نہیں ہوندا۔ آؤ جی، بسم اللہ، انعام ونڈیے یار، انعام ونڈیے۔ اجازت ہے کمیٹی والیو؟ ادھر جو رفیق گجر صاحب، انشاءاللہ، انشاءاللہ، ٹھیک ہے جناب، غریباں دی بوہڑ دی چھاں، ہر بھلائی چنگائی دے کماں دے وچ سیاسی سماجی رہنما جناب رفیق گجر، جناب انشاءاللہ MPA PP 119 توں، ساڈے نیکسٹ جیہڑے MPA ہون گے، عوام دیاں محبتاں اور غریباں دی دعاواں دے نال انشاءاللہ جو رفیق گجر ہی ہون گے۔ اور سارے علاقے دی سپورٹ، سارے علاقے دی سپورٹ جیہڑی ہے، اور اس کمیٹی دی جیہڑی میاں عامر صاحب ہوراں دی سپورٹ وی جیہڑی رفیق گجر دے نال ہی ہے انشاءاللہ جی۔ چھوٹی ٹیم، چھوٹا میچ، 219 رپالا دا۔ سفیان آ جا، اپنا انعام لے جا۔ رپالا دی چھوٹی ٹیم دا سفیان آ جا، اپنا انعام لے جا۔ بلال توں آ جا۔ آ تار چھڈو جی۔ آ پھڑاؤ جی، میاں عامر صاحب، آ ٹرافی پھڑاؤ جی، آ جیہڑی اک ایہناں چوں۔ چوہدری رفیق گجر صاحب پانی پی رہے ہیں۔ ہاں جی، اج رات انشاءاللہ 521 گابے نانک سر انور چنگیارے دے گوانڈ پنڈ جا رہے ہیں جی۔ ٹھیک ہے۔ بھائی ٹھیک۔ کہندے بس 10 کو منٹ ویٹ ہور کرنا۔ چوہدری صاحب پانی پی رہے نال کھڑے ہو گئے۔ رفیق گجر صاحب، بلال گجر صاحب، بہت بہت زیادہ thank you. ٹھیک ہے جی۔ آ جی بسم اللہ جناب، آپاں ہن ونڈاں گے انعام۔ استاد۔ آ جی 254 دا کپتان آیا جی، رفیق گجر صاحب آؤ۔ آہ سائیڈ تے کراؤ گے تے پتہ لگوگا سانوں کی ہون ڈیا ایتھے۔ بہہ جاؤ تسیں تھلے، بہہ جاؤ۔ رفیق گجر صاحب آؤ، بسم اللہ۔ رفیق گجر صاحب، تے نال تشریف آور اے جناب رانا شاہ حسیب صاحب دبئی والے۔ اتھوں کیمرے لائیو جا رہے آ، پوری دنیا تے لائیو جا رہے آ۔ گجر صاحب، تہانوں پوری دنیا ویکھ رہی اے اج۔ تھوڑا پچھے کر دیو۔ چھوٹی چھوٹی بھائی، چھوٹی آ جیہڑی نال لال دی پھڑاؤ۔ توں وی تے کاشی جی ماکھاں اوہنوں۔ آؤ جی تاڑیاں مارو جی، پالا ٹیم دے رفیق دے مبارک دے نال اج دے جیہڑے چھوٹے میچ the second انعام دتا جا رہیا 224 رپالاں دی ٹیم نوں۔ سو بلال ساڈا بھرا 45 والا لؤگا ٹرافی، ایہہ خوبصورت ٹرافی، خوبصورت انعام جناب 160 رانا لیاقت میموریل کبڈی کپ دا چھوٹے میچ دا دوآ پرائز دتا جا رہیا جی۔ اور اس توں بعد اج دی جیہڑی چھوٹے میچ the champion team Atiq Virk kabaddi کلب، 248 تلونڈی، عماد ڈھلوں تے میاں عامر، آؤ جی۔ عماد ڈھلوں تے میاں عامر ہون گے۔ ایہہ چھوٹے میچ the champion team آ جی۔ آہ ٹرافی دتی جاؤ گی عماد ڈھلوں نوں، 248 تلونڈی۔ پچھے کیمرے لگے۔ چلو۔ تے رفیق گجر صاحب، پوری دنیا دے سپورٹس سینما لاہور اور نال نال پاک کبڈی ہیئر تے لائیو جا رہیا، جیہدا ایہہ جیہڑی سیریمنی ہے، پرائز ڈسٹریبیوٹ سیریمنی جیہڑی دتی جا رہی ہے۔ اس توں بعد اج the best raider, ساڈی تاڑیاں دی آواز دے نال، ساڈے علاقے دا فخر، تہاڈا مان، انشاءاللہ 25-26 تاریخ نوں ملائیشیا کھیڈن جا رہیا ہے۔ بلال جٹ آ جی، تاڑیاں مارو جی، جٹ لئی تاڑیاں مارو۔ بلال جٹ، احمد جٹ دا چھوٹا ویر، عتیق ورک دا شیر، 156 پدری پنڈ۔ ایہہ 21 تاریخ نوں اپنے پنڈ وی بہت وڈا کبڈی کپ کرا رہے آ۔ ایہہ دنیا دے سپر سٹار ہون گے۔ بلال، ادھر دیکھیں۔ اور بیسٹ ریڈر جیہڑا گنر رشید کبڈی کلب دا آئے گا، خانہ جٹ، رانے ماجد دے شیر، سنیارے دے شیر دیاں، ایس ہیرے دیاں دسیا، بہت لوکاں بولیاں لایا، پر جیہڑا ہیرا ہوندا کدے وکدا ہوندا؟ ایہہ سنیارے نے تراشیا ہی اپنے لئی سیگا۔ ایہہ دنیا کول کتھے جاندا؟ تاڑیاں مارو جی اک واری خانے جٹ لئی شور کور۔ تاڑیاں مارو خانے جٹ لئی سارے رل کے۔ اور اج دا بیسٹ جاپھی منڈا ملکاں دا، ملک سبطین آئے جی، اپنا نام لوے جی۔ اج the best جاپھی آئے گا ملک سبطین، تاڑیاں مارو جی ملک سبطین لئی۔ اج the best جاپھی، کہ اچا لما گبھرو دلیر لگدا، او پاپی نے منڈا مینوں کوڈی دا پلیر لگدا۔ آ ملک سبطین، ایہہ منڈا، ایہہ کمالیہ پیر مادے علاقے چوں آیا، تاڑیاں مارو جی سارے رل کے۔ اج the best جاپھی، تے رفیق گجر صاحب دے آ پیارے پیارے ہتھاں نال دتا جا رہیا انعام۔ بہت شکریہ جی۔ اس توں بعد اج the second team نوں میں آواز ماراں گا، سیکنڈ پرائز لئی ڈاکٹر رشید کبڈی کلب 322 شہزادہ رانا ماجد جی آؤ، اپنا نام وصول کرو جی۔ ڈاکٹر رشید کبڈی کلب 322 شہزادہ۔ بھائی ماجد۔ آؤ جی، رام ماجد۔ سر جی۔ نال خانہ آؤ گا۔ مہربانی اے۔ اج the second price جیہڑا دتا گیا اے جٹ رشید کبڈی کلب 345 امر ٹوبے دا champion club, all time champion. Zulfi گجر صاحب، ایہہ اوہ سنیارا اے جیہدے تن چار چیلے انٹرنیشنل کھیڈ چکے آ۔ آپ وی انڈیا کھیڈیا اے، ایہدا اک چیلا ہن وی کینیڈا کھیڈ رہیا۔ تاڑیاں مار رانے ماجد لئی۔ ایہہ اوہ استاد جیہڑا آپ شاگرد تیار کردا اے۔ اک وڈا نام آ ٹوبے وچ رانا ماجد شہزادے دا۔ اللہ پاک ہور ساڈے پرانی جت دے جی۔ ہاں، بلال جٹ اے جی، زلفی گجر کول اپنا سپیشل انعام لے کے جاوے۔ بلال جٹ پتری والے آ جا، زلفی گجر کول اپنا سپیشل انعام لئے گا۔ ایہہ محبتاں زلفی گجر نے ہمیشہ ہی ایہہ ونڈیاں۔ بہت شکریہ جی سارے پردھاناں دے، رانا شاہ سلیم صاحب تہاڈیاں دے تے بلال گجر صاحب۔ تاڑیاں مارو جی زلفی گجر نوں، جیہڑا سپیشل انعام بلال جٹ لئی جا رہیا اے۔ بہت شکریہ۔ ایہہ سمجھ لو اپنے پکے سپورٹر وی آ کبڈی والے، جنا تسیں کبڈی دی کر دتا، ایہہ تہاڈے ہی آ سارے۔ اسیں ساڈے تہاڈے ہی آ ہن سمجھ لو۔ کبڈی والے اگے محبت چاہندے آ۔ اور اج دی چیمپیئن دی، اج دا جیتو کلب، تہاڈے علاقے دا مان، تہاڈے علاقے دا فخر، جیہدا تقریباً 200 دے لاگے شاگرد آ، آئے گا چودھری عتیق ورک 245 تلونڈی والا، سانجھے پنجاب کبڈی کلب دا وی کوچ، ایہہ کوچ گیریژن یونیورسٹی دا، ایہہ 10 کور دا وی کوچ، ایہہ 1-1 یونٹ دا وی کوچ، ایہہ عتیق ورک کبڈی کلب دا وی کوچ۔ تاڑیاں مارو جی اک واری عتیق ورک لئی۔ ایہہ 200 دے لاگے شاگرد آ، جنہاں چ 100 توں اتے منڈا بھرتی کرایا شیر نے۔ تاڑیاں مارو جی عتیق ورک لئی۔ ایہنے بہت غریباں دے گھراں دے چولہے جلائے آ عتیق ورک نے۔ تاڑیاں مارو سارے رل کے ایس بھرا لئی۔ ایس بھرا نوں دنیا سلام کردی اے۔ ایس بھرا دے وڈے چرچے آ۔ لہندے پنجاب پاکستان دے وڈے کوچاں دے نام آ عتیق ورک تلونڈی آ۔ رب ہور عزت دے ساڈے بھرا نوں، کبڈی دی سیوا کرے۔ زلفی گجر صاحب، چودھری بلال گجر صاحب، سارے مہماناں تے رانا صاحب تہاڈیاں، سارے مہماناں دا بہت شکریہ جیہڑے میرے کپ تے تشریف لے کے آئے نیں، بہت بہت شکریہ۔ گل کر ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ ہاں جی، میاں عامر صاحب۔ ٹورنامنٹ کمیٹی دے پردھاناں لئی جائے گا۔ اگے اسیں آ گئے۔ آ دتا جا رہیا وڈی وڈی رقم، وڈی مایا دتی جا رہی ٹورنامنٹ کمیٹی نوں۔ اک واری تاڑیاں مارو سارے رل کے یار، زلفی گجر لئی۔ زلفی گجر صاحب، سلوٹ آ تہانوں یار۔ تاڑیاں مار، زلفی گجر صاحب ولوں دتا گیا جی انعام ایس سمیں ٹورنامنٹ کمیٹی لئی 1.5 لکھ روپیہ۔ بہت شکریہ۔ 1.5 لکھ جیہڑا رانا شاہ صاحب، رانا شاہ صاحب نوں وی، ایہہ بلال گجر نوں 5000 روپیہ۔ ایہہ بلال گجر نوں میں ہمیشہ لیٹ ہی چیتے ہوندا۔ ایہہ بلال گجر نوں 5000 روپیہ میرے لئی۔ رانا شاہ صاحب، رانا شاہ سلیم صاحب، 50,000 روپیہ، تاڑی رانا صاحب لئی وی۔ ایہہ بلال گجر نوں میرے لئی 5000 اپڑ گیا۔ ایہہ بلال گجر صاحب، بہت شکریہ۔ تے رانا شاہ سلیم صاحب لئی تاڑیاں مارو یار، رانا صاحب۔ رانا شاہ سلیم صاحب، تہانوں تہاڈیاں محبتاں نوں سلام آ۔ زلفی گجر صاحب۔ زلفی گجر صاحب جی، رانا شاہ سلیم صاحب، تہاڈا بہت شکریہ۔ ڈاکٹر عثمان فیاض صاحب ولوں وی 20,000 روپیہ، 30,000 روپیہ جناب ڈاکٹر عثمان فیاض ولوں، اور جناب پیر مرشد پیر محسن اشفاق صاحب، پیر اشفاق صاحب اور بادشاہ جٹ، ایہہ بھرا وی زلفی گجر نال ہر دکھ دا کھڑا ہوندے، کوئی تاڑیاں مارو۔ اور بہت شکریہ جی زلفی گجر صاحب، ایہہ بھراواں دے کر کے بندہ ہر پڑ تے کھڑ سکدا اے، ایہہ بھراواں دیاں سپورٹاں ہوندیاں۔ زلفی گجر صاحب، بہت شکریہ جی، کمیٹی نوں تہاڈا شکریہ، شاہ سلیم صاحب تہاڈا بہت شکریہ، ساڈی ٹورنامنٹ کمیٹی نوں، پیر مرشد انور چنگیارا صاحب تہاڈا بہت شکریہ، انور چنگیارا۔